ناظرین عوامی نیوز پاراں واں کے کیمپ بریک ان ڈیندا ہلو تے سندھ حکومت کرونا دے حوالے سان پابندیوں لاگو کرن بابت نوٹیفیکیشن کے جعلی قرار دئی چھڈیو سوشل میڈیا تے جاری کل نوٹیفیکیشن جعلی ہے پابندی لاگو کرن بابت کو بھی فیصلو نہ کیو ویو ناظرین عوامی نیوز پاراں واں کے کیمپ بریک ان ڈیندا ہلو تے سندھ حکومت کرونا دے حوالے سان پابندیوں لاگو کرن بابت نوٹیفیکیشن کے جعلی قرار دئی چھڈیو سوشل میڈیا تے جاری کل نوٹیفیکیشن جعلی ہے پابندی لاگو کرن بابت کو بھی فیصلو نہ کیو ویو।